کہ یا رب تیرے قہر توں ڈردے ہاں، ساڈی جان عذاب دے قابل نہیں۔ محشر دے سخت سوال ہوسن، اسی لوگ جواب دے قابل نہیں۔ اور یا رب اسی بہوں شرمندہ ہاں، ساڈے عمل ثواب دے قابل نہیں۔ سانوں بخش بغیر حساب دے میثم، اسی قطعاً حساب دے قابل نہیں۔ حکم کافی دوستاں دے ہن، جناب ملک ظہیر کھوکھر صاحب، رائے نور خان بھٹی صاحب، رائے نوید انجم بھٹی صاحب، ملک فیصل کھوکھر۔ کر وضو، نیت نماز خدا دی، ملے روح نوں کجھ تسکین اے۔ تھوڑا جیہا میرے نال رہسو، انشاءاللہ لطف آسی۔ کر وضو، نیت نماز خدا دی، ملے روح نوں کجھ تسکین اے۔ جھل نیزے روز گناہواں دے، ہو گئے ہس زخم سنگین اے۔ تے کر توبہ میثم سجدے وچ، ہو کیتیاں تے غمگین اے۔ او نہ معاف کرے رحمان ہو کے، اوہدی ذات دی ایہہ توہین اے۔ بہت مہربانی۔ واہ، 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 بہت مہربانی۔ بہت اعلیٰ۔ نہ معاف کرے رحمان ہو کے، اوہدی ذات دی ایہہ توہین اے۔ جناب ارشاد احمد ڈاڈھی صاحب کہ مینوں خوشیاں دے موقع تے غمی محسوس ہوندی اے۔ مینوں خوشیاں دے موقع تے غمی محسوس ہوندی اے، تے ایہناں خشک اکھیاں وچ نمی محسوس ہوندی اے۔ تیری ساہ ساہ تے لوڑاں ہن، تیرے سنگ اچ بہاراں ہن، تیری میثم نوں ہر جا تے کمی محسوس ہوندی اے۔ بہت مہربانی، بہت مہربانی۔ جی شکریہ محترم ملک فیصل کھوکھر صاحب، میاں مبشر المعروف نکا چشتی۔ جناب نکا چشتی صاحب، ملک فیصل کھوکھر صاحب، بہت مہربانی، حوصلہ افزائی دا شکریہ۔ بہت مہربانی، سلامت رہو۔ کہ رب جانے سکھ زندگانی دے کدے نقل مکانی کر گئے۔ شکریہ جی حاجی ملک ممتاز ٹھاکر صاحب، بڑی مہربانی۔ چاچو حاجی صاحب، کہ رب جانے سکھ زندگانی دے کدے نقل مکانی کر گئے۔ میرا اپنا بت میرے حق اچ نہیں، ہر چیز بیگانی کر گئے۔ اور پریشان ویران جوانی ہو گئی، سنج رت مستانی کر گئے۔ نہیں ڈھونڈیاں دسدا سائیں میثم، کدے مک سلطانی کر گئے۔ بہت مہربانی، بہت مہربانی، شکریہ۔ دو سوالی جوابی دوہڑے نیں چاچا مظہر مولائی صاحب، ماموں جان۔ بڑی مہربانی جناب ملک وسیم صاحب، بہت مہربانی، شکریہ۔ چاچو جان دی نذر، ملک حاجی ممتاز صاحب دی نذر جناب کہ اوہدے کجل دی دھار سلامت رہے، ساڈا رب جانے یا دم جانے۔ پر پیچ کنڈل پریشان نہ ہوون، ساڈی حالت زلف دا خم جانے۔ اور دل دھڑکے پھڑکے مر جاوے، دل جانے دل دا کم جانے۔ جیویں شاہ جانے تے راہ جانے، انجے اوہ جانے، میثم جانے۔ بہت مہربانی۔ کہ الفت دے عین آغاز دے ویلے ہوئے وعدے کجھ مابین اے۔ رائے نور خان بھٹی صاحب، الفت دے عین آغاز دے ویلے ہوئے وعدے کجھ مابین اے۔ لب ہلن توں پہلے فرض ہو ونجنا، ہاسے گل سمجھیندے عین اے۔ چوراہے تے آ کے نکھڑ گیوسے، ہن ادن توں سکدے نین اے۔ اج دم دا دم میثم رہ گئے، کیڈا تیں بھائیوال دا دین اے۔ بہت مہربانی۔ جناب ملک صابر کھوکھر صاحب آف ریتڑی، ملک ظہیر کھوکھر صاحب، جناب میرے محترم اسرار احمد اسرار صاحب، شیر محمد اسرار صاحب، سوری۔ اوہ آہدا اے کہ لا ہر الزام توں دم میرے تے، سر نیواں تے آمین اے۔ اوہدی گل سننی چاچی کہ لا ہر الزام توں دم میرے تے، سر نیواں تے آمین اے۔ کری شک نہیں میری الفت تے، ہوسی اے الزام سنگین اے۔ میں کہیا کیوں؟ آہدا اے تیری سنگت دے وچ خوشحال ہم، ڈٹھا وت نہیں دور حسین اے۔ دکھ ہکلاں مار کے میثم آ گئے، مینوں چھوڑ گئی تسکین اے۔ مہر قیصر اکبر ملاح صاحب، ملک بشیر ہمدرد رمانہ صاحب، بھائی ریاض جانی صاحب۔ چاچا جی خصوصی توجہ کہ میرے ہجر دے تنگ زندان دی قید اچ سنے کہیں نہ آ ڈسکارے پچھلے پارے۔ میاں ذکاء اللہ قریشی، سپیشل تیری نذر کہ میرے ہجر دے تنگ زندان دی قید اچ سنے کہیں نہ آ ڈسکارے پچھلے پہرے۔ میں درد فراق دی تلخی توں بہوں ہسڑ کے سد پئے مارے، رجھ گئے سارے۔ تے ونج قاصد دس آ سنگ دل نوں، کامران چن، ونج قاصد دس آ سنگ دل نوں، تنگ دست حالات دے بارے تلخ گزارے۔ اوہدے ذہن توں بختاں لاہ چھوڑے، نت میسم ملن دے کارے، وسن دے لارے۔ بہت مہربانی جناب۔ ہاں؟ سردار ایوب خان۔ جناب، میں اوہ سنانا۔ جناب میاں ذکاء اللہ قریشی صاحب دا حکم ہے، میں اوہ پورا کراں کہ ہے لذت عجیب محبتاں دی، تیری سنگت دے ہک ہک ڈنگ اچ، اوپرے رنگ اچ۔ جناب ملک حاجی ممتاز پراپرٹی ایڈوائزر سیلانوالی، کہ ہے لذت عجیب محبتاں دی، تیری سنگت دے ہک ہک ڈنگ اچ، اوپرے رنگ اچ۔ ڈٹھا کے ہے میلیاں کپڑیاں وچ، کائنات توں ڈھیر کلنگ اچ، بکھ تے ننگ اچ۔ اور انجے لاٹ وفا دی بال کے رکھیں، ہے نازک جان پتنگ اچ، کچ دی ونگ اچ۔ مینوں میثم ہور دسیندا ہی کوئی نہیں، جنوں نال رلاواں سنگ اچ، وسدے جھنگ اچ۔ بہت مہربانی۔ زوردار تالی ہونی چاہیے یار، کیا بات ہے۔ واہ، سائیں میثم زندہ باد۔ ایہہ تاں ہے نا جی محبت دا انداز، ہن اس توں نفرت کریندا ہے۔ بسم اللہ، شمس آباد والیا، کیا بات ہے، زندہ باد، شالا جگ تے جیویں۔ بہت مہربانی، بہت مہربانی، بہت مہربانی، شکریہ۔ جیلے اوہنوں چھڑیندا نا تے اوہنوں آہدا ہے بھئی سٹ گھتی ہے تانگ چروکنی تہاڈی۔ سردار محمد خان بلوچ صاحب، صدر سرحد ادبی سنگت فاروقہ۔ خان جی، کہ سٹ گھتی ہے تانگ چروکنی تہاڈی، کسے یار امنگ اچ کوئی نے۔ کرو وینڑیاں سکھنیاں بھن بھن کے، ساڈا پیار ہن ونگ اچ کوئی نے۔ کیوں؟ تہاڈے پھردے سنگ اسی سنگت توں تھک گئے، ساڈے بیلیا سنگ اچ کوئی نے۔ تسی بے شک میثم رنگ پور رہو، جھنگ اگلے رنگ اچ کوئی نے۔ بہت مہربانی جی۔ کسے پچھلی جھات برابر لحظہ میری اکھ مجبور نوں ڈھیا۔ بہت مہربانی جناب استاد رمضان کشیدہ کار صاحب، کہ کسے پچھلی جھات برابر لحظہ میری اکھ مجبور نوں ڈھیا۔ انجے لگیا اچھل کے باہر آندا ہے ہل قلب اچانک پیا۔ چوہدری رستم علی جایا صاحب، جازی گوندل صاحب، راضی گوندل صاحب، مظہر بیدار صاحب، راجہ سنی، جناب راجہ سنی صاحب۔ کسے پچھلی جھات برابر لحظہ میری اکھ مجبور نوں ڈھیا۔ انجے لگیا اچھل کے باہر آندا ہے ہل قلب اچانک پیا۔ تے رب جانے کیندی گل دا ولدا ہا لب سرکار تے جیا۔ جی آہدیاں رکیوم سائیں میثم، مکا پے نہیں سگیا ہیا۔ اور آخری دوہڑا ہک مشورہ ہے مہر یوسف صاحب، کہ کدی وکھریاں بہہ کے شیشہ ویکھیں تے وت ویکھیں اپنیاں اکھیں۔ جناب ارشاد احمد ڈاڈی صاحب، کدی وکھریاں بہہ کے شیشہ ویکھیں تے وت ویکھیں اپنیاں اکھیں۔ ڈب نہ جاویں میرا نام وٹائیں چا، پر دید انہاں تے رکھیں۔ اور جیندے نرگسی اکھ آداب کرے، نونہہ انج دیاں لبھدیاں لکھیں۔ پر باش ہو ویسیں سائیں میثم، ایہہ جام کسے دے چکھیں۔ والسلام۔